السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اج میں تہانوں شانگلہ ٹاپ دیاں پہاڑیاں دا وزٹ کراؤنا۔ اللہ پاک نے دیکھو ماشاءاللہ کیسے خوبصورت نظام بنایا ہے انساناں دی سیر و تفریح لئی۔ آہ دیکھ لو کیسے سرسبز پہاڑ آ تے ایتھے لوکاں دے روزگار واسطے وی وسائل بنائے آ۔ تے آہ جیہڑے سامنے نظر آؤندے، ایہہ لوکاں نے گھر بنائے آ، کرائے تے دین لئی کمرے بنائے آ، تاکہ جیہڑے سیر و سیاحت لئی آؤن لگے، اوہ ایتھے رہائش کرن گے تے اوہناں کولوں کرایہ لے لیندے آ۔ تے اوہ جیہڑے رہن والے آ، اوہناں دی وی ضرورت پوری ہو جاندی آ، اوہ ایتھے رہ جاندے، آپدا آرام نال رات بسر گزر کر لیندے آ۔ جنے دن رہن تے اوتھے آرام نال کر لیندے آ۔ تے میں تہانوں ایہناں کمریاں دا وی وزٹ کراؤں گا۔ تے آہ دیکھو، آہ کمرے آ بنائے تے ایہہ اک کمرے دے وچ چار بیڈ آ، چار آدمی آسانی نال اس کمرے چ رہ سکدے آ۔ تے ایہدا صرف 24 گھنٹیاں دا 3000 کرایہ وا۔ تے چار آدمی آسان 24 گھنٹے آرام نال ایتھے رہ کے تے آپدے سامان رکھ کے تے آپدی سیر و سیاحت کر سکدے آ۔ اس طرح دیاں ہور ویڈیو دیکھن لئی میرا چینل سبسکرائب کر لو۔